پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ اقوام متحدہ دا قیام دوئی عالمی جنگ دے اختتام تے عمل بچ آیا سا۔ اس تو پہلا اس قسم دی عالمی تنظیم لیگ آف دی نیشنز دی ناکامی دنیا دکھ چکی سی۔ اقوام متحدہ دا بنیادی مقصد انہاں والی نسلاں کو جنگ و جدل دی لعنت تھی محفوظ کرنا اور محکومہ تے مظلومہ کو انصاف فراہم کرنا آسا۔ یہی وجہ ہے کہ دنیا دی دوئی محکوم عوام دی طرح کشمیریاں دی نظر بھی اقوام متحدہ دی طرف ہے، یہ انہاں کو انصاف دوالنے وچ اپنا فرض منصبی ادا کر سن۔ اور وقت آ گیا ہے کہ اقوام متحدہ کشمیر دے حوالے نال اپنے قرارداداں تے عمل درآمد کراوے۔ کشمیر اتے اقوام متحدہ دی بے حسی دی وجہ نال غاصب ہندوستان کو محکوم و مظلوم کشمیری لوکاں دی آواز حق کو دبانے دا حوصلہ مل سی۔ وقت آ گیا ہے کہ اقوام متحدہ بھارتی غاصب حکومت دی طرفوں کشمیر وچ ہونا والی قتل و غارت گری، دوران حراست ہلاکتاں اور عزتاں دے پامالی اتے خاموش تماشائی دا کردار ادا نہ کرے۔ اقوام متحدہ خواب غفلت تھی جا کے کشمیریاں اتے ہونا والے ظلم و بربریت کو روکے، یہ کہ تنازع کشمیر دا حل صرف اور صرف اقوام متحدہ دی متعلقہ قرارداداں وچ مضمر ہے۔ وسطائی مودی حکومت کشمیر وچ آبادی دے تناسب کو تبدیل کر کے کشمیریاں دے پچھاڑ کو ختم کرنے دی کوششوں وچ مصروف ہے۔ اردو زبان دا خاتمہ، تاریخی مقامات دی ناواں دی تبدیلی، جعلی حلقہ بندی، زمیاں اتے قبضہ، بھارتی غاصب حکومت دے ہجے اقدامات ہیں جنہاں دے ذریعے کشمیر کو ہڑپ کرنا چاہتا ہے۔ یہ وقت کی کوک ہے کہ بھارت دے نام نہاد مکروہ جمہوری چہرے کو پوری دنیا دے سامنے ننگا کیتا جائے۔ تجزیہ نگاراں دا آخنا ہے کہ جنوبی ایشیا وچ امن ایک خواب ہی رہسی جدوں تکر مسئلہ کشمیر کو اقوام متحدہ دی قرارداداں دے مطابق حل نہیں کیتا جلدا۔